خداوند وچ تہاڈی سلامتی تے خیریت دا مطلوب میں تہاڈا اپنا رفیق عاجز اسلام پیش کردیاں ہویاں عرض گزار ہاں کہ میرے اس یوٹیوب چینل نوں سبسکرائب تے شیئر ضرور کرنا، تاں جو آؤن والی ہر ویڈیو جیہڑی تہاڈے تک بروقت پہنچدی رہوے۔ باغ عدن دے وچ خدا نے کہیا، "ودھو پھلو، اس زمین نوں معمور محکوم کرو۔" پروفیسر صدیق صاحب دے نال اج ایہہ میرا شخصی رشتے داری دا تعارف ہے جیہڑا میں تہاڈے سامنے پیش کرن لگا۔ پروفیسر صاحب دا دادا جی تے میری دادی صاحبہ دوویں سکے بھین بھرا سن تے اوہناں دے اسیں دوویں پوتے ہاں۔ اوہ دادا جی دے پوتے نیں تے میں دادی صاحبہ دا پوتا ہاں۔ ودھو پھلو جگ تے، ایہہ آکھیا خدا نے۔ ودھو پھلو جگ تے، ایہہ آکھیا خدا نے، کسو تے کپورا دوویں بھین تے بھرا نیں۔ محبوب گزرنا بوہے اگے، کھول کے رکھاں باری میں۔ محبوب گزرنا بوہے اگوں، کھول کے رکھاں باری میں، اوہدی راہ دے وچ کھلوواں، جا کے مار اڈاری میں۔ صورت اوہدی پیاری پیاری دل دے وچ اتاری میں۔ صدیق پروفیسر دے نال دساں اپنی رشتے داری میں۔ پاکستان دا شہر لاہور تے لاہوروں چڑھدے دا۔ پاکستان دا شہر لاہور تے لاہوروں چڑھدے دا، پروفیسر صاحب دا دادا تے دادی میری سن سکے بھین بھرا۔ تے بارڈر اتے ایس بھرا نے دتی بھین ویاہ۔ اڈو اڈی ہسن وسن لگے بھین بھرا۔ بھین بھراواں دے گھر دتے رب نے بوٹے لا۔ رب نے اوہناں بوٹیاں اتے کیتی فیر نگاہ۔ رہندی دنیا تیکر، رہندی دنیا تیکر رشتے رہنے خاص وفاواں دے۔ ساوے باغ خدا نے کیتے دوواں بھین بھراواں دے۔ پروفیسر جی دا اراڑا پنڈ قصوروں تھوڑا دور۔ پروفیسر جی دا اراڑا پنڈ قصوروں تھوڑا دور۔ میرا پنڈ ہے بارڈر اتے گدو کی مشہور۔ ایہدے پنڈ توں پنڈ میرا سی بھاویں واہوا دور۔ ایہدے پنڈ توں پنڈ میرا سی بھاویں واہوا دور، پر میرا تے ایہدا وی اے سانجھا ضلع قصور۔ ایہہ وی پت پلیٹھی دا تے میں وی پت پلیٹھی دا۔ ایہہ وی پت پلیٹھی دا تے میں وی پت پلیٹھی دا۔ میری ماں دا اپنے خاندان دے وچوں دوسرے نمبر تے آ تے ایہدی ماں اپنے خاندان دے وچوں پہلے نمبر تے آ۔ ایہہ وی پت پلیٹھی دا تے میں وی پت پلیٹھی دا۔ میری ماں دا دوجا نمبر تے ایہہ ہے پتر جیٹھی دا۔ نام ٹکایا ماں نے ایہدا چاواں نال صدیق۔ نام ٹکایا ماں نے ایہدا چاواں نال صدیق، تے میری ماں نے وی فیر دھریا میرا نام رفیق۔ میری ماں نے وی فیر دھریا میرا نام رفیق۔ اس واسطے اوہ وڈا ہے تے میں اوہنوں سلام پیش کرنا۔ تے گاڈ بلیس you. خداوند تہانوں ساریاں نوں اپنی پناہ تے اپنی حفاظت وچ رکھے تے رشتے داریاں دی پہچان قائم رکھے۔ God bless you.